تو نبوت دا اعلان کر دیتا. حضور کہندے ہاں ابو بکر میں رب دا رسول ہاں، میں رب دا رسول ہاں. تے حضرت ابو بکر کہندے سونیا پھر گواہ بن جا، گواہ بن جا سونیا تو رب دا رسول ہے. میں ابو بکر تیرا غلام ہاں، میں ابو بکر تیرا غلام ہاں. ہن اگر میں جو کہاں تے غلط نہیں نہ ہوئے گا. کتنا بلند مقام ہے پایا صدیق نے. تمہیں ذرا کہہ مل کے کتنا بلند مقام ہے پایا صدیق نے. کتنا بلند مقام ہے پایا صدیق نے. بستر نبی دے کول لگایا، بستر نبی دے کول لگایا صدیق نے. بستر نبی دے کول لگایا صدیق نے. پہلے اعلان تے آکھے میں حاضر میرے حضور. سبحان اللہ پوری کرو یار بلند آواز نال. تسی بیٹھے ہو تھکے، تھکنا مینوں چاہیے سی. سبحان اللہ سناؤ ذرا بلند آواز نال. پہلے اعلان تے آکھے میں حاضر میرے حضور. سوچا ذرا نہ آزمایا صدیق نے. سوچا ذرا نہ آزمایا صدیق نے. سوچا ذرا نہ آزمایا صدیق نے. ہن اگر سبحان اللہ پورے کرو میں ایک غار سور دا چکر بھی لواواں. رب نے ایویں تے نہیں سی پہلے داڑیاں ابو بکر دے حوالے کر چھڈیاں، یا ایویں دے چھڈیاں سی. رب نو پتہ سی مر تے سکدا ہے پر کالیاں نو نبی دے نیرے نہیں آن دے گا. ہن میرے نال مل کے کہو ذرا سبحان اللہ. کتنا بلند مقام ہے پایا موزی تے ڈنگ جھلے دریا ایری نفیس تے. موزی تے ڈنگ جھلے دریا ایری نفیس تے. موزی دے ڈنگ جھلے دریا ایری نفیس تے. لیکن حبیب نو نہ جگایا صدیق نے. لیکن حبیب نو نہ جگایا صدیق نے. لیکن حبیب نو نہ جگایا. کتنا بلند مقام ہے پایا. عورتاں وچ سب تو پہلے اسلام حضرت ختیجہ لے کے